ਸਮਝਾਉਣ ਗਏ
ਇੱਕ ਨੌ ਲੱਖ ਦੇ ਵਿੱਚ ਕਰਦੇ
ਵਿੱਚ ਹਾ ਬੇਨਵਾ ਕੌਣ ਰਿਹਾ ਲੋਗੋ ਮੈਂ ਇੱਕ ਨੌ ਲੱਖ ਦੇ ਵਿੱਚ ਹਾ ਬੇਨਵਾ ਕੌਣ ਰਿਹਾ ਲੋਗੋ ਮੈਂ ਇੱਕ ਨੌ ਲੱਖ ਦੇ ਵਿੱਚ ਦੇ ਵਿੱਚ ਹਾ ਬੇਨਵਾ ਕੌਣ ਰਿਹਾ ਲੋਗੋ ਮੈਂ ਇੱਕ ਨੌ ਲੱਖ ਦੇ ਵਿੱਚ ਹਾ ਬੇਨਵਾ ਕੌਣ ਰਿਹਾ ਲੋਗੋ ਮੈਂ ਇੱਕ ਨੌ ਲੱਖ ਦੇ ਵਿੱਚ ਦੇ ਵਿੱਚ ਹਾ ਬੇਨਵਾ ਕੌਣ ਰਿਹਾ ਲੋਗੋ ਮੈਂ ਇੱਕ ਨੌ ਲੱਖ ਦੇ ਵਿੱਚ ਹਾ ਬੇਨਵਾ ਕੌਣ ਰਿਹਾ ਲੋਗੋ ਮੈਂ ਇੱਕ ਨੌ ਲੱਖ ਦੇ ਵਿੱਚ Yeah.
حسین یا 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 حسین گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے تیرے پیو دا کفن کوئی لٹ گئے تیرے پیو دا کفن کوئی لٹ گئے تیری ماں دا پرکا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے تیرے پیو دا کفن کوئی لٹ گئے تیرے پیو دا کفن کوئی لٹ گئے تیری ماں دا پرکا سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے تڈی اکھیاں بند ہن او ویلے نہیں لٹ دے منظر دیکھ سکیا تڈی اکھیاں بند ہن او ویلے نہیں لٹ دے منظر دیکھ سکیا تڈی اکھیاں بند ہن او ویلے نہیں لٹ دے منظر دیکھ سکیا تڈی اکھیاں بند ہن او ویلے نہیں لٹ دے منظر دیکھ سکیا صدقے میں آن جلائے گا صدقے میں سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے تیری اکھیاں بند ہن او ویلے نہیں لٹ دے منظر دیکھ سکیا تیری اکھیاں بند ہن او ویلے نہیں لٹ دے منظر دیکھ سکیا تیری اکھیاں بند ہن او ویلے نہیں لٹ دے منظر دیکھ سکیا تیری اکھیاں بند ہن او ویلے نہیں لٹ دے منظر دیکھ سکیا صدقے میں آن جلائے گا صدقے میں حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال ڈیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے قسم دے سہرے اجڑ گئے اکبر دی ٹور لٹی گئی قسم دے سہرے اجڑ گئے اکبر دی ٹور لٹی گئی قسم
اکبر دی ٹول لٹیج گئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے قاسم دے سہرے اجڑ گئے اکبر دی ٹول لٹیج گئے قاسم دے سہرے اجڑ گئے اکبر دی ٹول لٹیج گئے سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے بجلا دا پہلے مکے تل تے کئی حال سکینہ آن دتے بجلا دا پہلے مکے تل تے کئی حال سکینہ آن دتے بجلا دا پہلے مکے تل تے کئی حال سکینہ یار دتے مجھ لازا پہلے مکے دل دے کئی حال سکینہ یار دتے رازی دی مشک کوئی لٹ گئے رازی دی مشک کوئی لٹ گئے شبیر سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے سجاد جڑائے لٹ پئی ہے تک کنڈ تے چا کے باہر آئی سجاد جڑائے لٹ پئی ہے تک کنڈ تے چا کے باہر آئی سجاد جڑائے لٹ پئی ہے تک کنڈ تے چا کے باہر آئی سجاد جڑائے چاہ کے بھائی رہی دی جاگو کوئی لٹ گئے آرام دا خیمہ کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے اٹھیا بد لٹ دا حال دیوا گھر کوئی سرمایا کوئی لٹ گئے مظلوم میں کربلا دین آل کجھ الا مظلوم میں کربلا دین آل کجھ الا مظلوم میں کربلا دین آل
ਵਾਲੇ ਗੁਜਿਆਲਾ ਮਜ਼ਲੂਮੇ ਕਰਬਲਾ ਦੀਨ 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 ਵਾਲੇ ਗੁਜਿਆਲਾ ਕਰਬਲਾ ਦੇ ਨਾਲ ਕੁਝ ਅਲਾ ਮਜ਼ਲੂਮੇ ਕਰਬਲਾ।